وہ تے او شیر سن جنہ سپر پاوراں ڈھا کے کسرا بادشاہ دا پتہ ہے نا جی صحابی کو تاج آیا جنہ قتل کیتا رات دی تاریکی بیت المال دا ڈھیر لگیا ہے کل نشہ رہنا ساری زندگی اس گل ہوتے چاہ دی پیالی تے وکن والے واسطے میں تسی تو حضور تے غلام ہو نا جڑے سراتی اور تے شامی اور سویرے اور رات دا ٹائم سے صحابی کہنے لگے میں پیرا دے رہے سی مال غنیمت ظاہر ارباں روپے دا سپر پاور فتح ہوئی کہندے میں پیرا دے رہا تے کھش کھڑکی دی آواز آئی تے میں اٹھ کھڑا ہویا بھائی کون آ گیا مال لٹن آ گیا کہنے لگے میں کیا کون تو صحابی نے پیر تے رکھ کے نا کسرا بادشاہ دا تاج جڑا او پاندا ہوندا سی پیر تے رکھ کے کہنے لگے یار میں انہوں قتل کیتا میں او دا تاج دین آیا ہوں پیر تے رکھ کے آئیں ٹھوکر مار کے بیت المال دے ڈھیر نال جناب کھسکا دیتا اور جڑے پہرے دار صحابی سن انہوں نے کہا ٹھہر جاؤ اے تاج بھی تو انہوں لبڑا تساں کسرا نو ماریا فرمایا آج پرے کرو میں جدی خاطر ماریا او جانے تے میں جانا اسی جنہاں نو مننا لے رہے ہو تو پیروں تے رکھ کے بادشاہاں دے تاج بھی اج سٹ دیندے سن اسی اس اسلام دیاں گلاں کرنے چاہ دی پیالی تے جڑے وکتے انہاں نو کی پتہ ہے او صحابی نے پیر تے سونا رکھ کے کیویں سٹیا سی